اللہ پاک نے بدر والیاں دا ذکر کیتا ہے. پھر وہی بدر والے جدو خود وچ آئے نے اے نہیں آکھیا بدر والیو تانوں تمغے مل چکے نے ہن تانوں کچھ نہیں لبنا, ہن جڑے نویں آئے انہاں دی شان نہ بدر میں بھی جنتی کہا, احد میں بھی جنتی کہا, خندق میں بھی جنتی کہا, احزاب نے بھی جنتی کہا, فتح مکہ میں بھی جنتی کہا, صلح حدیبیہ میں بھی جنتی کہا, تبوک میں بھی جنتی کہا, خیبر میں بھی جنتی کہا, حنین میں بھی جنتی کہا. رب بار بار جنتی کہندا ہے, رب بار بار مومن کہندا ہے, رب بار بار متقی کہندا ہے, رب بار بار صحابہ دی عظمت بیان کردا ہے. جدو رب بار بار انہاں نوں مومن کہے تے میں بھی بار بار مومن کہاں گا, 1000 بار مومن کہاں گا, لاکھ بار مومن کہاں گا, جنتی بار بار کہاں گا. جنتی صحابہ, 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 جنتی صحابہ. 1000 بار کہوں گا جنتی صحابہ, کروڑ بار کہوں گا جنتی صحابہ. صحابہ جنت نال, جنت صحابہ نال, صحابہ قرآن نال, قرآن صحابہ نال, صحابہ حدیث نال, حدیث صحابہ نال, صحابہ ایمان نال, ایمان صحابہ نال. او کائنات دے لوگو صحابہ دین نال, دین صحابہ نال. او لوگو اس دین دی کوئی تصدیق نہیں جس دین وچ صدیق نہیں, اس دین دی کوئی تصدیق نہیں جس دین وچ عمر نہیں, اس دین دی کوئی قدر نہیں جس دین وچ عثمان نہیں, اس دین دا کوئی قرآن نہیں جس دین وچ علی نہیں, اس دین وچ کوئی رب دا ولی نہیں جس دین وچ معاویہ نہیں, اس دین دا کوئی زاویہ نہیں جس دین وچ حسن نہیں, اس دین دا کوئی حسن نہیں, اور جس دین وچ حسین نہیں اس دین وچ کوئی چین نہیں ہے.